گنبد خضرا کے اندر ہیں، لیکن بستے ہر عاشق دے سینے ایک حدیث سرکار دو عالم دی اگر درود پاک محبت نال پڑھا وے، فرمایا اگر دل روح نال درود شریف پڑھا وے فرشتے پجارے نا، اگر محبت نال درود شریف پڑھا وے سرکار فرمایا اسماء الصلاۃ اہل محبتی وعارفهم، جڑا محبت نال درود شریف پڑھ دے میں محمد کو دا درود سن گئی ہاں اتے سن کے میں محمد کو جواب دے گئی ہاں۔ مسلم شریف دی حدیث ہے ما من احد یسلم علی الا رد اللہ علی روحی حتی ارد علیہ السلام، جدن کوئی عاشق حضور دا قادر پورچو یا اسلام پورچو یا دائرہ پورچو رضائی میں چھپ کے کمبر میں چھپ کے اگر محبت را درود شریف پڑھ دے مبارک ہوگی مدینے والا محمد کمنا اس کر دے اور سوئے حضور جواب دینا۔